الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن ونشهد أن محمدا قرة عين بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما روشی پڑھیں باواز بلند الصلاۃ والسلام علیکہ یہ باہر دا چیکا مار دا کہ اندر دا مار دا
دروشی پڑھے ایک مرتبہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ حمد و صلاۃ تو بعد نہایت ہی معزز اور محترم بزرگوں، عزیزوں اور دوستوں، آج انشاءاللہ تعالی بارگاہ نبوت دا ادب اس حوالے نال گزارشات پیش کیتیاں جان گئیاں۔ اللہ رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دا ادب کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ قرآن پاک نے اور آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان نے بیان کیتا ہے، اس انداز نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے، اور ہمیشہ با ادب رکھے تے جدوں موت آوے ادوں بھی سرکار دے با ادب ہو کے دنیا تو جائیے۔ گفتگو شروع کرن تو پہلے ایک ادب دا حسین ترین واقعہ وہ سماعت فرما لو۔ سرزمین ہندوستان دے اندر ایک شاعر ہویا ہندو جس دا نام سی دلو رام کوسری۔ ساری عمر میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں لکھدا بھی رہا تے نعتاں پڑھدا بھی رہا ہے۔ کون سی؟ ہندو۔ تے او دا عمل کی سی، او دا کام کی سی، او دا فعل کی سی کہ سرور عالم صلی اللہ علیہ وسلم دیاں نعتاں لکھنیاں بھی تے محفلاں دے اندر جا کے سرکار دیاں نعتاں پڑھنیاں بھی۔ لجپال ہے، بلکہ لجپالاں دے لجپال نے، تے جس ویلے دریائے کرم اور دریائے رحمت جوش وچ آوے ادوں اپنا تے پرایا نہیں ویندے، کیونکہ شان کی ہے رحمت للعالمین۔ تے اے دلو رام کوسری بھی چونکہ عالمین دے اندر سی، سرکار نے اس نو بھی اپنی رحمت دا حصہ عطا فرمایا ہے۔ ہندو سی لیکن آقا صلی اللہ علیہ وسلم دا بڑا ادب کردا سی، بڑا احترام کردا سی۔ جتھے نہ آنا انہوں چمنا تے اکھاں دی زینت بنانا، سرکار دے نا دے بوسے لینے۔ ادب دی بات ہے نا، سرکار دے اسم گرامی دے بوسے لینے۔ تے جس ویلے نزا دا ویلا اس دا قریب آیا ہے، مرن دا ویلا قریب آیا ہے، تے اس ویلے رو کے کہن لگا مدینے والیا تو تے کائنات دا والی ہے، کائنات دا بادشاہ ہے، تے تیرے خزانے جی کیڑا کوئی کمی ہے کہ تھوڑے سونیا میں تیری بارگاہ چرچ کرنا۔ آقا ساری عمر تواڈیاں نعتاں لکھدا بھی رہا تے نعتاں پڑھدا بھی رہا، مہربانہ ایک واری آ کے آخری ویلے مہربانی فرما دے، آخری ویلا سونیا مہربانی فرما دے۔ اے مؤدب جڑا ہندو سی، با ادب اور احترام نو ملوز خاطر رکھن والا ہندو دلو رام کوسری جدا نا سی، انہیں آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر فریاد کیتی تے نبی لجپالاں دے لجپال نے، رحمت للعالمین نے، شفیع المذنبین نے، غریباں تے یتیماں دے ملجا تے ماوا نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سارے حجاب اٹھائے تے مدینے دا تاجدار دلو رام کوسری دے سامنے آ گیا۔ فرمایا دلو رام اجے ویلا نہیں آیا کہ میرا کلمہ پڑھ کے میرا غلام بن جائے؟ کچھ ہی کہہ دیو سبحان اللہ۔ اجے وہ وقت نہیں آیا کہ کلمہ پڑھ کے میرا غلام بن جائیں۔ دلو رام کوسری پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ صلی اللہ علیہ وسلم، کلمہ پڑھیا تے سرکار دے غلام بن گئے۔ فرمایا دلو رام کوسری پہلے تو دلو رام سے ہون تو کوثر علی کوسری، پہلے دلو رام کوسری تے ہون کون ہے؟ کوثر علی کوسری۔ یہ بات بیان کرن دا مقصد ہے ابتدا دے اندر تاکہ تواڈے ذہن دے اندر تمہیدن اور شروع دے اندر یہ بات راسخ ہو جائے کہ اگر غیر کوئی احترام کرے
تے او دے تے سونا اینا مہربان ہوندا ہے تے جے کوئی اپنا درود پڑھن والا احترام کردا ہوئے او دیاں شاناں کنیاں ہوندیاں ہون گیاں اس تے مدینے والا کنہ کو مہربان ہوندا ہوئے گا. تو جڑی آیت کریمہ میں ابتدا دے اندر تلاوت کی تھی اس کا ترجمہ سماعت فرماؤ. فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، اے او لوگو جنہاں میری توحید دا اعلان کیتا ہے، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اقرار کیتا ہے، لا تقولوا رائنا، اج تو بعد تسا رائنا نہیں کہنا. یا اللہ کی آکھنا ہے؟ فرمایا قولوا انظرنا، جدوں مصیبت آوے سرکار دی بارگاہ جا کے آکھنا ہے سونیا نظر کرم فرما دے. اچھی کہہ دیو. میں ہن اوکھیاں گلاں کرنیاں تواڈے اس مسجد وچ چھڑ دتیاں نے. میں پچھلے جمعے حساب لایا کہ تواڈی کھوپڑی اینے جوگی نہیں کہ تانوں میں اوکھیاں گلاں دساں. گل سمجھ گئے ہو نا؟ ہن میں تانوں انشاءاللہ جنہ چر میں اتھے جمعہ پڑھانا رہنا میں سوکھیاں دے اوکھیاں والے پاسے نہیں آنا. یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، یا اللہ حکم فرمایا لا تقولوا رائنا، تسا رائنا نہیں کہنا. یا اللہ کی آکھنا ہے؟ فرمایا قولوا انظرنا، جدوں لوڑ پہ جائے، اوکھا ویلا آ جائے، مشکل آ جائے، پرابلم بن جائے، ادو میرے مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کرنا ہاتھ بن کے سونیا نظر کرم فرما دے. اچھی کہہ دیو سونیا نظرے. اے سنیا والی گل ہے خالص. بولو سونیا نظرے. اور اچھی بولو سونیا نظرے. بلکہ تساں جا کے معبود دی بارگاہ ہی کہنا ہے کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ. مل کے پڑھ لو ذرا. کرم کی ایک نظر ہم پر خدا را. ایک آواز نہ جڑا سرکار دی نظر کرم چاہندا ہے. کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ. ہوں تمہارا میں تمہارا تمہارا یا ہوں تمہارا میں تمہارا تمہارا یا. بلکہ انہیں کہہ لو زرحمت کل نظر بر لزارم یا رسول اللہ. پریشانم پریشانم اغثنی یا رسول اللہ. پریشانم پریشانم اغثنی یا. فرمایا اوکھا ویلا آ جائے کو مشکل بن جائے تے سونے نو کی کہنا ہے سونیا نظرے کرم فرما دے. ہوں رائے نہ کیوں نہیں کہنا؟ اس آیت دا شان نزول کی ہے رائے نہ کیوں نہیں کہنا؟ وہ دی وجہ ہے علماء مفسرین فرماندے نے رائے نہ اس واسطے نہیں کہنا کہ پہلے آیت کریمہ نازل ہوئی کہ جدوں مشکل آوے صحابہ کرام نے سرکار دی بارگاہ کو گل سمجھ نہ ہونی تے عرض کرنا رائے نہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا سانو گل سمجھ نہیں آئی ساڈی رعایت فرما دیو، اپنی گل نو ریپیٹ فرما دیو، گل نو دوبارہ دہرا دیو تاکہ سانو سمجھ آ جائے. پہلے کی طریقہ سی سونیا ساڈی رعایت فرما دیو. رائے نہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا رعایت فرما دیو، گل سمجھ نہیں آئی دوبارہ ارشاد فرما دیو. سرکار نے گل دوبارہ ارشاد فرما دینی. ہن یہودیاں نو یہ لفظ مل گیا بے ادبی کرنے واسطے. صحابہ کرام تے ادب نال نہ لیندے سن رائے نہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. لیکن یہودیاں نے سوچیا پھر رائے نہ لفظ تے عربی دا ہے، اینو تھوڑا جا لمبا کر کے پڑھیے نا رائینا تے اے دا مطلب بندا ہے ساڈا چرواہا.
साडा बकरियां च राय युन आंदे ने आजड़ी नू, जेड़ा भेडां ते बकरियां ते इज्जड़ ते मज्जां ते गाइयां चारदा होवे ओनू आंदे ने राय युन, ते उन्हां ने पढ़िया राईना, साडा चरवाहा, साडा भेडां चारन वाला, साडा आजड़ी। ते सहाबा किराम ने की आखना रायना, सोनिया साडी रायत फरमाओ, सोनिया मेहरबानी फरमाओ, अल्फाज दोबारा दोहरा दियो ताकि समझ आ जाए। सहाबा इकराम का नजरिया और था, यहूदियों का नजरिया और था, इनका मकसद और था, उनका मकसद और था। इनके नीयत में पाकीज़गी और तहारत और नजाफत थी, उनकी नीयत में पलीदी थी, दजल था, फरेब था। ये मुअद्दब थे, वो बेअदब थे, ये बामुराद थे, वो बेमुराद थे, ये बानसीब थे, वो बेनसीब थे। इन्होंने कहा रायना, उन्होंने कहा राईना। अल्लाह ने फरमाया ऐ मेरे महबूब दे गुलामों, नीयत तुहाडी मैं जानना। बोलो नीयत तुहाडी, ऊंची बोलो यार, नीयत तुहाडी। फरमाया मेरे महबूब दे गुलामों, तुहाडी नीयत मैं जानना, तुहाडी नीयत दे अंदर कोई गड़बड़ नहीं, लेकिन इन्हां पलीदा ने तुहाडे इस लफज नू वगाड़ के मेरे नबी दी शान दे अंदर तौहीन दा पहलू अखज कीता है, तौहीन दा पहलू उजागर करदे ने। इस वास्ते मेरे महबूब दे गुलामों, तुहाडे वास्ते लफज तुहाडा खुदा तुहानू होर दस दिंदा है, तुसां आज तो बाद लफ्ज़े राय ना कहना ही नहीं। गल समझ आई आयत दा शान नज़ूल की है? तुसां अज तो बाद लफ्ज़े राय ना इस्तेमाल ही नहीं करना। या अल्लाह अगर जरूरत पे आ जाए ते पहला ते आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह जाके अर्ज करने आ, सोनिया राय ना हो या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। कमली वालिया गल समझ नहीं आई, ये जेड़ा मसला बयान फरमा रहे हो साडी समझ दे अंदर नहीं आया। ए कमली वालिया दोबारा रिपीट कर दियो, सोनिया मसला दोबारा इरशाद फरमा दियो ताकि साडी समझ दे अंदर आ जाए। या अल्लाह पहले ते महबूब दी बारगाह दे अंदर जाके अर्जो मरूज कर लेने आ। कमली वालिया हुण की जाके आखना है? फरमाया पहले राय ना दियो। हुण यहूदियां ने गाली इस्तेमाल कर देनी, आज तो बाद कमली वाले दे गुलामो राय ना इस्तेमाल नहीं करना। या अल्लाह की आखने? फरमाया कूल उनजुरना, हुण जदों लोड़ पवे आख्या करो उनजुरना या रसूल अल्लाह। बोलो उनजुरना या, उची कह दियो उनजुरना या, उनजुरना या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। कमली वालिया मसला समझ नहीं आया, हुण नजरे करम फरमा दियो। बल्कि अल्लाह ने अगे इरशाद फरमाया, फरमाया ए मेरे महबूब दे गुलामो वसमाऊ, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां गल्लां जरा ध्यान नाल सुनिया करो। कमली वाले नु ए भी ना आख्या करो सोनिया दोबारा गल इरशाद फरमा दियो, ए भी मेरे नबी दी बारगाह दे अंदर गुस्ताखी है। जदों मेरे प्यारे महबूब दी बारगाह दे अंदर बैठे हो उदों हमा तन गोश हो के ब्याह करो, उदों तुहाडा ध्यान अगे पिछे नहीं होना चाहिए। यह ना होवे जिस्म इत्थे होवे ख्याल किते होर होवे। अपने जिस्म नू, अपने दिमाग नू, अपनी रूह नू, अपने अकायदो नजरियात तो ख्यालात और हर किस्म दी चीज़ां नू नबी दी बारगाह दे अंदर हाजिर करके ब्याह करो, अब मातन गोश होके ब्याह करो। कमली वाला जिस वेले तुहानू इरशाद फरमांदा होवे सोने दे मुंह चों मगरों निकले तुसी पहला सुन लिया करो। अच्छा फरमाया मेरा महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वेले बयान फरमांदे होण तुहाडा ध्यान अगे पिछे नहीं होना चाहिए, बल्कि सोना गुफ्तगू करदा होवे ते हमा तन गोश हो के सुनिया करो। हमा तन गोश हो के क्यों? इस वास्ते जेड़ा महबूब नू तंग करदा है वो काफिर हो जांदा है। वलिल काफिरीन अज़ाबुन अलीम, और फरमाया काफिरां वास्ते बड़ा दर्दनाक किस्म दा अज़ाब है। ये अल्लाह कुरान दे अंदर बयान करदा है पिया। ये की अल्लाह दसदा है पिया? ए मेरे महबूब दे गुलामो तुहानू कोई परेशानी होवे पहले राय ना आंदे हो, हुण तुसां आखना है करम की एक नजर हम पर खुदा राया। गल सुनो यार, गूंज पैनी चाहिए, आवाज आनी, मजा आना चाहिए। मिलके जरा करम की एक नजर हम पर खुदा राया।
ہوں تمہارا میں تمہارا تمہارا یا ہوں تمہارا میں تمہارا تمہارا یا بلکہ آؤ میں دوسرے مقام تو اللہ دا قرآن بلکہ میں تو ایک بات بھی دس دیواں وہ لفظ جدی آڑ دے اندر نبی کریم علیہ السلام دی توہین دا پہلو نکلدا ہوئے اللہ فرماندا ہے میرے او نبی دیو غلامو پاویں اس والے غلام ہو یا ہن والے غلام ہو او لفظ ترک کر دیو جدی آڑ دے اندر کوئی بدبخت نجدی ہوئے پاویں کوئی بھی ہوئے جیڑا اس لفظ دی آڑ دے اندر نبی دی شان دی توہین دا پہلو کردا ہوئے او لفظ ہی مومنو چھڑ دیو بولو لفظ ہی اچھی بولو دیکھو نا رائے نا لفظ تے چنگا ہے لفظ مارا نہیں یہ دا مطلب ہے سونے ساری رعایت فرماؤ لیکن اس لفظ دی آڑ دے اندر اس لفظ دے پچھے لوک کے اس لفظ دے اوڑ دے اندر جڑے بے ایمان سن یہودی انہاں سرکار دی توہین دا پہلو کڈیا تے او محبوب محبی کا دا جڑا محبوب دی توہین نو برداشت کر لوے فرمایا غلاموں میرے نبی دیو لفظ تے چنگا ہے لیکن بے ایمان اس لفظ دے در پردہ میرے نبی دی توہین دا پہلو کر دینے آئی تو بعد لا تقول رائنا رائنا نہیں کہنا جدو مصیبت آوے آکھنا ہے انظرنا کملی والیا نظر کرم فرما دے بولو کملی والیا نظر کرم فرما دے اور میں دوسرے مقام تو اللہ دا قرآن لگا پیش کرن توجہ کرنا سورت حجرات دے اندر اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر سورت حجرات دے اندر ارشاد فرمایا اے بھی پہلے والا حکم ایمان والیاں نو ہن اے والا حکم بھی تے جیڑا کام جدے زمیوں نہیں کرنا ایمان والیاں نو اللہ حکم فرماندا بے ایماناں دی گل ہی نہیں بے ایماناں دی بولو بے ایماناں دی بے ایماناں نو دعوت ہی نہیں اے اللہ دعوت دے محبوب دے غلاماں نو دیندا اے پیا فرمایا یا ایھا الذین آمنو لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم فرمایا ایمان والے ہو تساں آئی تو بعد رائے نہ نہیں آکھنا قول انظرنا جدو مصیبت آوے ادو آکھنا سونیا نظر کرم فرما دے واسمعو سونے دیاں گلاں پہلے دھیان نہ سنیا کرو تے جیڑا محبوب نو تکلیف دیندا ہے او دے واسطے بڑا دردناک عذاب ہے او دے واسطے بڑا دردناک عذاب ہے کنی کو تکلیف دے وے عذاب ہوندا ہے آؤ سورت عذاب بائیاں سبارہ اللہ دا قرآن پیش کر دیواں فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لہم عذابا مہینا فرمایا بے شک وہ لوگ جڑے تکلیف دیندے نے اللہ تے اللہ دے رسول نو انہاں تے دنیا تے بھی اللہ دیاں لعنتاں نے آخرت دے اندر بھی اللہ دیاں لعنتاں نے اللہ نے انہاں واسطے بڑا ڈراؤنا قسم دا عذاب تیار کیتا ہویا ہے بڑا ڈراؤنا قسم دا عذاب تیار کیتا ہے تے جدوں نبی دی بارگاہ بے ادبی کرو کہ اللہ راضی ہوئے گا بلکہ اللہ نو تکلیف ہوئے گی کیا نبی راضی ہوں گے نہیں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا دل دکھے گا نالے ملا کلمہ پڑھ دا نالے آندہ علم ہی کوئی نہیں نالے کلمہ پڑھ دا نالے آندہ حاضر تے ناظر نہیں نالے کلمہ پڑھ دا نالے عیسال ثواب دا انکار ہے نالے کلمہ پڑھ دا ہے نالے آندہ نبی کل ہے ہی کچھ نہیں نبی نہ نفع دے سکدا ہے نہ نقصان دے سکدا ہے نالے کلمہ پڑھ دا ہے نالے تقویات الایمان دے اندر لکھ دا ہے پیا جڑا جدا نام محمد یا علی ہے وہ کسے چیز دا مالک مختار نہیں یا نبی کریم علیہ السلام دا کلمہ چھڑ دے یا نبی نو تکلیف دینی چھڑ دے ایک ہی کام کرنا چاہیے یا کلمہ پڑھ لو
تے یا تکلیف دینی چھڑ دیو جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بے ادبی کرے گا گستاخی کرے گا نازیبا کلمات استعمال کرے گا اس واسطے اللہ بھی خوش نہیں ہوئے گا اللہ دا محبوب بھی خوش نہیں ہوئے گا اگر اللہ نو راضی کرنا چاہنا ہے اللہ دے محبوب نو راضی کرنا چاہنا ہے تو جویں مدینے دا تاجدار آندا ہے اس طرح ہی عمل کرنا شروع کر دیو کی کرو اوویں ہی عمل کرنا شروع کر دیو ایک گل میرے اعلی حضرت رحمت اللہ علیہ فرماندے نے آج لے ان کی پناہ اعلی حضرت رحمت اللہ علیہ فرماندے نے کہ کل قیامت والے دن تو روڑا پائیں گا سونیا میں تینوں ماننا میں تانوں ماننا وا ایتھے تے بے ادب تے گستاخ بنیا رہیا ہے اگر اوتھوں دی رسائی چاہنا ہے سرکار دی بارگاہ دی تے آ ذرا ایتھے بھی بندے دیاں پتراں کو زندگی گزار لے فرماندے نے آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ آج مدد ماں گل سے آج لے گل سنو جڑا جڑا جویں میں دسنا ہوئے مانتے ہو نا سارے نبی نو ہاتھ کھڑا کرو جڑا جڑا ماندا ہے چکو چکو ودی نو کوئی ڈر نہیں کچھ نہیں ہوندا چکی رکھو ہن جنے پڑھنا وہ بھی چکی رکھو باقی تھلے کر ہاں بس مسیتے پہ کے وعدہ کریے نا بازار چوانی دی ہیرا پھیری کریے تے بندہ ان گل ہے ان گلا بندے دی گل کی مننی تے مسیتے پہ کے ہیرا پھیری تے کوئی نہیں کر سکدا مل کے ذرا ایک آواز نال آج لے ان کی پناہ آج لے ان آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ آج لے آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ آج لے آج لے ان کی پناہ آج مدد ماں گل سے آج لے ان کی پناہ آج مدد ماں گل سے پھر کل کو نہ مانیں گے وہ کل کو نہ مانیں گے وہ قیامت میں تو اگر مان گیا کل کو نہ مانیں گے وہ کل کو نہ مانیں گے وہ کل کو نہ مانیں گے وہ قیامت میں اگر مان گیا آج لے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نوائی راضی کر لے آج اگر بے ادبی دا ارتکاب کریں گا کل قیامت والے دن تیرا منہ کالا کر کے سارے حشر دے اندر پھرایا جائے گا اور سارے دسیا جائے گا آؤ میدان محشر دے اندر نبی دا کلمہ پڑھنے والا امتی ہے جڑا نالے کلمہ پڑھدا سی نالے گستاخیاں کردا سی نالے کلمہ پڑھدا سی نالے بےادبیاں کردا سی اے بارگاہ نبوت دا ادب نہیں سی کردا اور سرکار دی بارگاہ دی جڑی نزاکت ہے او دا خیال نہیں سی رکھدا اور سورۃ حجرات دے اندر اللہ کی فرماندا ہے بیاؤ اور پھر مزے دی بات ہے وے صدر پرویز مشرف او دی بارگاہ دے آداب او دے چہلے تے چمچے سکھاندے نے لیکن نبی دی بارگاہ ہووے جدے آداب جڑے نے کوئی صحابی نہیں سکھاندا پیا بلکہ اللہ آپ سکھاندا ہے ویا ادوں تے گل ہور کی ہو سکتی اے دنیا دے بادشاہ انہاں دے درباراں دے آداب انہاں دے نچلے طبقے دے لوگ جڑے انہاں دے انڈر ہوندے نے او دس دن جڑا چوکیدار ہوندا ہے اوے آن والےو ٹھہر جاؤ
کیوں بھائی میں اگے کیوں نہیں جا سکدا؟ وہ آکھن گے بڑی نازک بارگاہ صدر صاحب دی، ایتھے اگے تے مکھی نہیں جا سکدی، ایتھے تے چڑی پر نہیں مار سکدی، ٹھہر جا ذرا میں اندروں پتہ کر کے آواں، جے آکھن گے آ جاگا تے تو جانا تے کپڑے نویں پا کے آ، اے مایا لا کے آ، اے لٹھے چیئرمین دا گولا مندالے نے لٹھا پا کے آ، اے چنگا سوٹ پا کے آ، اے ہو جے وال جڑے نے وا کے آ، اے پرفیوم استعمال کر کے آ، اے باڈی سپرے استعمال کر کے آ، اے ہو جے مڈورا دا پاؤڈر لا کے آ، اے ہو جی جُتی پا کے آ، اے صدر دی بارگاہ ہے۔ میں کہ تواڈے صدر دی بارگاہ دی اداب جیڑا ہے او دے نوکر تے چاکر دس دے نے، میرا تے تواڈا نبی ایسا عظمتاں والا ہے جدی بارگاہ دے اداب اللہ یا پیا دسدا ہے۔ بولو اللہ، اللہ یا پیا دسدا ہے۔ میرے محبوب دے غلامو ایتھے آ نہیں جے کرنا تے انج کرنا جے، ایتھے انج نہیں تے کرنا تے انج کرنا جے۔ ہن یا اللہ دس اساں ایتھے بہنا ہے تے نبی نال گفتگو بھی کرنی ہے، اساں کنی کو آواز کڈیے تے تینوں پسند آوے گی؟ کنی کو آواز کڈیے تے او تقریباً ٹھیک رہے گی، تے جے کو 2 انچ آواز اتے نکل گئی پھر ساڑے تے عذاب کی ہے؟ یا اللہ نبی دی بارگاہ دا اے عذاب کیویں دسے ذرا بیان تے فرما دے، اے ذرا بیان فرما دے۔ سورۃ حجرات دے اندر میرا تے تواڈا پروردگار خالق کائنات ارشاد فرما رہے ہیں، توجہ فرمانا مسلمان بھائیو، اللہ کی پہ ارشاد فرما رہے ہیں، اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ پہلی آیت دے اندر حکم بھی ایمان والیاں نشی تے اس آیت دے اندر حکم بھی بولو ایمان والیاں نو۔ پہلی آیت فرمایا بھی لا تقولوا رائنا، رائنا نہیں آکھنا، تے اس آیت دے اندر اللہ تعالیٰ کی ارشاد فرما رہے نے، فرمایا ہے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے غلاموں، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے نبی دی آواز نالوں اچھی آواز نہیں کڈنی۔ سوچو ذرا، سوچو یہ کون ادب سکھاندا ہے پہ نبی دی بارگاہ دا؟ بولو کون سکھاندا ہے پیا؟ اللہ جدی شان ہے اللہ الصمد، اللہ بے نیاز، رب نو کسے دی پرواہ نہیں، جو کو دل کردا کردا پھر، کسے دی پرواہ نہیں۔ کوئی رب دی تعریف کرے تے تاں بھی بے پرواہ ہے، تے جے کو نہ کرے تے پھر بھی بے پرواہ ہے۔ اپنی شان چ گلاں تے رب برداشت کر لیندا لیکن محبوب دی بارگاہ چ نہیں کردا۔ میں تینوں صحیح گل دسنا، رب نو گالیاں تک لوگ کردے، دہریے جڑے کیمونسٹ منتے ہی نے گالیاں کردے نے لیکن عذاب کوئی نہیں ہونا۔ لیکن جدو محبوب دی شان توہین ہوندی ہے رب بڑی بڑیاں عذاب تے دردناک عذاباں دی بشارتاں دیندا ہے انہاں بے ایماناں خبیثاں نو کہ خبردار اگر میرے محبوب دی بارگاہ چ گستاخی ہوئی پھر تواڈے تے عذاب آئے گا، اگر انج کیتا تواڈے تے اس قسم دا دردناک عذاب آئے گا۔ ہن سنو اللہ دا قرآن کی، اللہ تعالیٰ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، ایمان والیو یا اللہ حکم فرمایا نبی دی آواز تو اونچی آواز، بولو نبی دی آواز تو اونچی آواز۔ ایک مینوں کہن لگا ویکھو جی وہ ساڈے علاقے دا خبیث ایک وہ دی شکل بدل گئی ہے دنیا تے، وہ مماتی ہے وہ دی شکل بدل گئی اللہ دے فضل و کرم نال، انشاءاللہ جیوں جو میں کہتا مرے گا نا پتہ لگ جائے گا تینوں قبر جان دا سواد آ جائے گا، جانا جو فرشتیاں نے گر جانا استقبال کیتا۔ آندا ویکھو جی تسی آندے نبی حاضر ناظر نے، ایک دن مسیتے آوڑیا نا میرے کول، آندا نبی حاضر ناظر نے تے ایتھے بھی تے نبی آئے نا جتھے اسی بیٹھے ہیں تے اسی آپس اچا اچا کیوں بولنے، جدو اسی آواز نبی دی آواز نہ کڑنی نہیں تے پھر آپس دے اندر ہن مثلاً انہاں دے او آندے نے نبی حاضر ناظر ہے نے تے پھر مسیتے میں جتھے جمعہ پڑھا رہے ہیں ایتھے بھی تے حاضر ناظر ہے نا، تے نبی تشریف فرما نے تے تسی رضوی صاحب اچا کیوں بول دے ہو، ہولی ہولی بولیا کرو۔ میں کیا نبی دی آواز تو ثابت کر، صوت النبی، نبی دی آواز تو اچھی آواز نہیں کرنی،
میں کیا 100 تو آواز تو ثابت کر اگلی گل میں ثابت کر دینا اللہ دے فضل نال حضور زیال امت دے مرید دا ایک ٹھوکا لگا نا اللہ دے فضل نال تے اٹھ کے ٹر پہ آندا جی اے ہن میں کتوں ثابت کر سکنا میں کہ جو تو ثابت نہیں کر سکدا میں پنگا لین کیوں آ گیا میرے نال اے جہالت ہے نا لوگاں دی جہالت عام سادہ لو لوگاں نو ورگلان واسطے کوئی ٹکوسلے نہ ایک دو یاد کیتے نے انہاں نہ مسلماناں نو سنیاں نو ورگلاندے رہندے اللہ کی فرما رہے نبی دی آواز نالوں اچھی آواز نہیں کرنی بولو نبی دی آواز نالوں اچھی بولو ایک آواز نبی دی آواز نالوں اچھی آواز نہیں کرنی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض تے جے میں آپس دے اندر گلے پھاڑ پھاڑ کے ایک دوسرے نال گلاں کر دیو نا ایویں میرے نبی تشریف فرما ہون تے آپس دے اندر بھی ایڈیاں اچھی گلاں نہیں کرنیاں یا اللہ کی ہوئے گا فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون تیاڈے اعمال سارے غرق کر دیتے گئے ہون گے تے تسی اپنے آپ نو مسلمان ہی سمجھ ہو گے لیکن تیاڈے اندر اس گل دا شعور ہی نہیں ہوئے گا تانوں علم ہی نہیں ہوئے گا کہ تواڈے سارے اعمال اللہ نے تباہ و برباد کر دیتے تسی قیامت دا دن آؤ گے تواڈا اعمال نامہ بالکل خالی ہوئے گا گناہ ہی گناہ ہون گے نیکی کوئی نہ ہوئے گا اے اللہ تعالی اداب سکھاندا ہے پیا بارگاہ نبوی دے بارگاہ نبوی دے پہلا ادب کی ہے لا تقولوا راعنا دوجا ادب کی ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی نبی دی آواز نال اونچی آواز نہیں کرنی مولا رومی رحمت اللہ علیہ کیا خوب بات فرماندے نے بلکہ عارف لاہوری علامہ اقبال کرند لاہوری رحمت اللہ علیہ شاعر مشرق آپ ارشاد فرماندے نے اقبال او جنا جنے پوری زندگی دے اندر 1 کروڑ مرتبہ سرکار تے درود و سلام پڑھیا تے کروڑ مرتبہ درود و سلام پڑھیا تے لوگاں نے لقب دیتا حکیم الامت ڈاکٹر عبد المجید ملک نے نوائب وقت 1988 دے اخبار دے کالم دے اتیا بات جڑی میں لگا پیش کر عاشق رسول جناب ڈاکٹر علامہ اقبال صاحب رحمت اللہ علیہ ڈاکٹر عبد المجید ملک صاحب نے کوئی وہ آئے انہاں کہ تانوں لوگ حکیم الامت آندے نے تسی حکیم الامت کیویں بنے طریقہ دسو حکیم الامت کیویں بن گئے انہاں آکھیا بھلیا طریقہ بڑا سوکھا جیا ہے اگر کر لویں تے تم ہی حکیم الامت انہاں آکھیا جی او کی انہاں آکھیا او طریقہ اے وے کہ میں گن کے 1 کروڑ مرتبہ آقا صلی اللہ علیہ وسلم دے درود و سلام ہن تک پڑھ چکے ہاں 1 کروڑ مرتبہ تے مینوں اللہ نے حکیم الامت بنا چھڑیا اے نسخہ تم ہی ازما لے تم ہی حکیم الامت بن جائے یہ نسخہ تم ہی ازما تم ہی حکیم الامت اے حکیم الامت آج کے رسول اسیر گیسوے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ڈاکٹر علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرماندے نے کہ ادب کا حیث زیر آسماں از عرش نازک تر نفس گم کردہ می آیت جنید تو بایزید جا وہ عرش تو تھلے ایک نرم و نازک ایسی جگہ بھی ہے وے جنوں بارگاہ مصطفیٰ دے نے ایتھے خواجہ جنید بغدادی آؤن یا بایزید بستامی آؤن وہ بولنا دے کجا وہ اپنے ساہ بھی بند کر لیں دے نے ہائے اللہ کرے تسی میری گل نو سمجھ گئے ہو ادب گاہیست زیر آسمان از عرش نازک تر آسمان تو تھلے ایک عرش نالوں بھی زیادہ نازک جگہ ہے وہ جگہ کیڑی ہے بارگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور اس جگہ دا مقام کی ہے فرمایا نفس آندے نے سال نفس گم کردہ میں آیت جنید و با یزید ایجا ایتھے جنید و با یزید ورگے آسمان ولایت دے آفتاب و محتاب اے بھی اپنے سامانوں آ کے روک لیں دینے کتے بے ادبی نہ ہو جائے ہائے کتے بے ادبی نہ ہو جائے کیوں ان تحبط اعمالکم وانتم لا تشعرون تواڈے اعمال غارت کر دیتے جان گے اور تواڈے علم چ بھی نہیں ہوئے گا بلکہ خواجہ فخر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ حضور شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ چھوٹے بھائی نے آپ ارشاد فرماندے نے آپ دا نام ہے فخر الدین آپ بہت بڑے شاعر ہوئے نے فارسی عربی اردو ہر قسم دی آپ نے تباہ آزمائی فرمائی ہے ہر زبان دے اندر فرماندے نے باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے خواجہ غلام فخر الدین سیالوی رحمت اللہ علیہ باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو یہ کہتے ہوئے پایا گیا کہ پلکوں سے درے یار پہ دستک دینا
اگر اونچی آواز ہوئی تو عمر بھر کا سرمایہ گیا. بات سمجھ آئی جائے؟ بولو تو صحیح. باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو یہ کہتے ہوئے پایا گیا کہ پلکوں سے در یار پہ دستک دینا، پلکوں سے در یار پہ دستک دینا. اونچی آواز ہوئی تو عمر بھر کا سرمایہ گیا. ان تہبتا اعمالکم وانتم لا تشعرون. اگر آواز اونچی نکلی تمہارے اعمال ضبط کر لیے جائیں گے، تمہارے علم میں نہیں ہوگا، تمہارے علم میں نہیں ہوگا. تم سمجھو گے اپنے تئیں کہ ہم مسلمان ہیں، ہم بندہ مومن ہیں. ہن آؤ تانوں اس آیت دا شان نزول دس. شان نزول کی یہ آیت کریمہ دا، اور اگر سنو گے نا ایمان تازہ ہوئے گا، اگر توجہ ہوئے گی انشاءاللہ. میں جس کتاب جو شان نزول لگا پیش کر، عارف باللہ حضرت امام ساوی رحمت اللہ تعالی علیہ اینا تفسیر جلالین تے حاشیہ لکھیا ہے، ساوی علی الجلالین. اس کے اندر سورۃ حجرات دی اے آیت جڑی ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے دے تحت انہوں نے اس دا شان نزول لکھیا ہے کہ اس دا شان نزول کی. تقریباً سارے مفسرین کرام نے اس دا شان نزول یہ ہوئی لکھیا جو میں لگا پیش کر. نبی کریم صلی اللہ علیہ وسلم ویسے تے اس آیت دا مصداق قیامت تک آنے والے لوگ نے، ایمان والے نے، لیکن سب تو پہلا اللہ نے جنہاں نو یہ خطاب فرمایا وہ صحابہ کرام. وہ کون ہے؟ صحابہ کرام. کیا میرے نبی دے صحابیوں آواز اونچی نہیں کرنی؟ یہ ان آیت کدے بارے نازل ہوئی؟ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے جنہاں دا نام سی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ. کنا تو بولے سن بہرے تے جیڑا کنا تو اونچی سندا ہوئے دے بارے تجربہ ہے وے کہ او سمجھدا بھی دوجے بھی اونچی سن دے، او خود اونچی سندا ہے تے آپ بولدا بھی اونچی، شاید اگلے بھی میرے انگو بہرے نے تے اونچی سن دے. یہی صورتحال اس صحابی رسول حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ دی سی. انہاں نے جدوں سرکار دی بارگاہ چونا تے چلا چلا کے اونچی اونچی سرکار نہ گلاں کرنی. اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر جس ویلے جناب جبریل علیہ السلام نو کلیا فرمایا جبریل حکم رب جلیل، فرمایا جائے کریمہ لے کے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر چلا جا اور جا کے میرے محبوب دیا غلاماں نو سنیا دے دے اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیو امتیو، میرے نبی دیو غلاموں لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آواز نال اونچی آواز اونچی بولو، آواز نہیں کڑنی. اور جس ویلے میرا نبی تشریف فرما ہوئے آپس دے اندر بھی چلا چلا کے گفتگو نہیں کرنی. انتہبت اعمالکم وانتم لا تشعرون. تواڈے اعمال ختم کر دیتے جان گے، تانوں شعور بھی نہ ہوئے گا. اے آیت جس ویلے سن لئی نا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ نے تے زارو قطار رون لگ پئے تے گھر چلے جاندے نے. اجے گھر نہیں پہنچے رستے دے اندر ایک گلی دے اندر بازار دے اندر کونے تے بیٹھ کے اینا زارو قطار روندے نے پے، اکھاں وچوں جواں دیاں ناراں جاری ہو گئیاں، روندیاں روندیاں اینے آنسو جڑے نے زمین تے ڈگ دے نے پے. انج لگدا ہے جویں پانی دا لوٹا کسے نے روڑیا ہے، پانی دا لوٹا روڑیا ہے. مسلمانوں اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا با ادب صحابی جدے ذہن دے اندر خیال بھی نہیں، جدے ذہن دے اندر شائبہ تک نہیں میں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر گستاخی کرنی ہے یا کو بے ادبی دا پہلو کرنا ہے. اے سرکار دے غلام اور بادب غلام اور مؤدب غلام جس ویلے روندے نے پے حضرت عاصم بن عدی اے بھی صحابی رسول رضی اللہ تعالی عنہ نے اے پچھوں جا کے آندے نے السلام علیکم بھائی اے میرے پیر بھائی روندے کیوں پے؟ عرض کردے نے اللہ دا قرآن نہیں پڑھیا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے جدا ترجمہ ہے وے ایمان والےو نبی دی آواز نال اونچی آواز بولو، اونچی آواز. تے اے عاصم بن عدی مینوں انج لگدا ہے اونچی تے میں ہی بولنا ہے میرے بارے چ نازل ہوئی. اے اللہ نے مینوں ڈانٹیا ہے اور اللہ نے اے جڑا عتاب اور جھڑک دتی ہے مینوں دتی ہے، اس واسطے میں رونا پیا کہ اللہ میرے گناہ معاف فرما دے. اللہ میری لغزش ہے معاف فرما دے. حضرت عاصم بن عدی پیچھے چلے تے سرکار دی بارگاہ انہاں دی شکایت لے کے ویکھو سرکار ایت نازل ہوئی ہے تے تھوڑا غلام روندا پیا. عاصم بن عدی چل پے سرکار دی بارگاہ تے حضرت ثابت بن قیس چل پے اپنے گھر تے جا کے اپنی بیوی جمیلہ نو آندے نے جمیلہ
اللہ نے مینوں جھڑکیا، محبوب کریم صلی اللہ علیہ وسلم تے قرآن دی آیت نازل ہو گئی کہ اچھی آواز نہیں کرنی، تواڈے اعمال ختم کر دیتے جان گے۔ اے میری بیوی رفیقہ ہے یا جمیلہ، آواز تے میری اچھی نکل دی ہے سارے نالوں، اے اللہ نے میرے تے عطا فرمائے، اللہ نے مینوں جھڑکیاں دتیاں نے، اے آیت میرے بارے نازل ہوئی ہے، مینوں کمرے دے اندر بند کر کے باہروں کنڈی لا دے، میں رو رو کے استغفار کر کے اپنے اللہ کولوں اس لغزش دی معافی طلب کر لواں۔ میں رو رو کے اپنی اس لغزش دی معافی طلب کر لوں۔ صحابی رسول اندر وڑ کے سجدے پہ گئے تے زارو قطار روندے نے، باہر ہچکیاں دی آواز آ رہی، ہچکیاں دی آواز آ رہی ہے۔ عاصم بن نذیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ ٹر گئے تے بارگاہ وکی دی جدی شان وما ارسلناک الا رحمۃ للعالمین، رحمت للعالمین دی بارگاہ ہے۔ عاصم بن نذیر رضی اللہ تعالیٰ عنہ آ کے گفتگو کر دینے، کملی والیا او تواڈا غلام جیڑا تواڈا بڑا لاڈلا تے کنا تو بہرا غلام ہے، کملی والیا او روندے نے پیس واسطے، انہاں دا خیال اے وے، گمان اے وے، انہاں دا وہم اے وے، او سوچ دے اس گل نوں نے کہ اللہ نے اللہ نے میرے نال بارے چ بولو میرے بارے چ نازل فرمائی ہے۔ سرکار نے فرمایا جا انج کر، میرے اس غلام نو بلا کے گھروں لیا، میرے غلام نو بلا کے گھروں لیا۔ سرور عالم صلی اللہ علیہ وسلم، بلکہ تانوں سلطان العارفین دی گل تے دساں، حضرت سلطان باہو، میں تواڈے واسطے کوئی ہتھیار رکھے نے ہن، کیونکہ تسی علم غیب تے سن نہیں سکدے۔ ہاں ہاں، سلطان العارفین رحمت اللہ علیہ فرماندے نے اگر عشق سی اندر تاں رویا ہے، اگر اندر بے ادبی ہوندی تے کدی نہ روندے، تے جدوں اندر عشق پیار محبت ہے تے آنسو بھی تے تاں ہی نکلے نا۔ اور اندر وڑ کے اللہ دی بارگاہ دے اندر دعاواں کردے نے، یا اللہ نیت تے میری نہیں سی، تو نیتاں دے بھیج جاننا ہے، یا اللہ میرے اس لغزش نو معاف کر دے۔ فرماندے نے عاشق ہوویں تے عشق کماویں، عاشق ہوویں تے عشق کماویں، پھر دل رکھی واگ پہاڑاں تے لکھ لکھ بدیاں تے ہزار علامے۔ علامہ سمجھ دیو نا، اے منڈا کسی دا دوسرے نو مار کے آوے او دے ماپے لاما لے کے آندے، ویکھو ہی تواڈے منڈے مارے اینو لاما آندے نے، ساڈی زبان دے لاما ہی آندے نے، تسی پتہ نہیں کی آندے ہو، شکوہ شکایت جنوں آندے ہو، شکوہ شکایت۔ مینوں تواڈے تو شکوہ ہے کہ سلطان العارفین رحمت اللہ علیہ فرماندے نے عاشق ہوویں تے عشق کماویں، تے دل رکھی واگ پہاڑاں تے لکھ لکھ بدیاں تے ہزار علامے، تے کر جانی باغ بہاراں تے منصور جے چک سولی دتے۔ کی سی منصور نو سولی چاڑیا تے عشق پیچھے، تے بلے نو نچایا تے عشق نے،
امام حسین دی قربانی ہوئی تے عشق نے دوائی ہے. یہ سارے عشق دیاں کھیڈاں نے. تے حضرت ثابت بن قیس روئے نے تے عشق پیچھے روئے جڑا سرکار والا عشق سی. فرماندے نے منصور جائے چک سولی دتے تے جڑے واقف کلی اسراراں تے سجدے او سرنا وہ چاہیے باہو پاویں کافر کے ہزاراں عشق آندا ہے سجدے پیارو پاویں ساری دنیا تینوں کافر آکھے تو سجدے وچوں سر چکی نا. بولو سجدے وچوں سر پوچھی بولو یار سجدے جو سر. تے اگے فرماندے نے عشق جنہاں دی ہڈی رچیا تے او رہندے چپ چپاتے تے لولو دے وچ لکھی زبانہ تے او پھر دے گونگے اے باتیں تے او کر دے وضو اس میں اعظم دا. عاشق جڑے نے انہاں پانیاں نال وضو نہیں کردے. جے بے نظیر وزیر اعظم ہو کے فرانس وچ جو پانی منگوا سکدی ہے نا پین واسطے پاکستان دا پانی نہیں پیندی تے جڑے عاشق لوگ نے انہاں دا پانی بھی کدوں غائب چ ہوندا ہے. اے عاشقاں دی سٹوریاں نے عاشقاں دی. اے عاشق دی شان ہے. فرماندے نے او کر دے وضو اسی میں اعظم دا. وہ کتھوں پانی آندا ہے؟ وہ دریا وحدت وچ ناتے تے تدوں قبول نماز باہو او جد یاراں یار پچھاتے اللہ اکبر. تے اعظم چشتی رحمت اللہ علیہ فرماندے نے عاشق دا کم رونا دھونا. اچھی کہہ دیو علم غیب نو چنگا نا یہ کام. علم غیب نو کام چنگا ہے نا. تو انشاءاللہ اسے دے رکھاں گا. میں نو پچھلے جمعے پورا ہفتہ میں تواڈی بار کے تیاری وجہ میں پریشان تھے. پورا ہفتہ میں تیاری کی تھی علم غیب دے موضوع دی. اگر او تقریر کسی اور جگہ کیتی جاندی او دی قدر ہوندی تانوں قدر نہیں ہوئی پچھلی تقریر. یقین کرو میرا دل خون دے آنسر ہوندا رہا صرف اس وجہ تو کہ میں کتاباں علماء کولوں اکٹھیاں کیتے جڑے میرے کول نہیں سن. اکٹھیاں کر کے حوالے تلاش کیتے پھر تانوں میں تقریر کر جاں کراں تے کوئی بے ادب اور گستاخ اور بے ایمان تانوں اے نہ آکھے تواڈے مولوی صاحب کی بیان کر گئے. اے دا حوالہ بخاؤ. ایسا مسئلہ نہ ہو. اعظم چشتی رحمت اللہ علیہ فرماندے نے عاشق دا کم رونا دھونا. عاشق دا کم رونا دھونا. اوے بن رویا نہیں منظوری وہ اکھاں رونے پاویں دل روے تے وچ ہجر دے رونے ضرور
تے آزم اوتھے کوئی نہیں پوچھدا رویوں بغیر اس بارگاہ پوچھدا کوئی نہیں آزم اوتھے رونا ضروری اوے پاویں وصل ہووے پاویں دوری پاویں محبوب دے نیڑے ہو پاویں دور ہو عشق دے اندر رونا ضروری ہے عشق تو عرض پہ کرنا کہ اے عاشق لوگ ہوندے نے جڑے محبوب دے فراق دے اندر ہجر دے اندر روندے نے تے اے مؤدب غلام اپنے کمرے چ کنڈی مار کے روندے نے پے ہاں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا عاصم بن ندی جا میرے غلام نو بلا کے لیا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے عاصم بن ندی نو کہے آؤ جا میرے غلام ثابت بن قیس نو بلا کے لیا جس ویلے بلا کے لے آندا آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اور جا کے دروازہ کھڑکڑاندے نے پئے اے جناب ثابت باہر نکلو تانوں آمنہ دے لال یاد پہ کر دے نے اچھی کہہ دیو سرور عالم صلی اللہ علیہ وسلم توانو بلاوا دیتا ہے سرکار نے توانو صد ماری ہے سرکار نے صدیا ہے مدینے دا تاجدار توانو یاد پہ کر دینے ادھروں جناب ثابت کرو نکل دینے عاصم بن عدی دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے ہوندے نے پے کملی والیا کرم کی ایک نظر مجھے پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر مجھے پر ہوں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ ہوں تمہارا میں تمہارا تمہارا عرض کر دینے کملی والیا میں تے تواڈا ہی غلام ہاں دل دے اندر سونیا کدی نیت دے اندر کھوڑ پیدا نہیں ہوئی سونیا پہلے بھی تواڈا غلام ساں ہن بھی تواڈا منن والا ہاں عرض کر دینے کملی والیا مہربانی فرما دے اے میری یہ لغزش معاف ہو جائے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہ چر تو پریشان رہے ہیں اس وجہ تو جا اللہ نے تیرے اعمال ضائع کوئی نہیں کیتے اللہ نے تیرے اعمال ضائع اللہ نے تیرے اعمال ضائع کوئی نہیں کیتے سرکار نے فرمایا جنہ چر پریشان رہا ہے آ تینوں میں او دے بدلے 3 انعام دینا وا تینوں میں 3 بشارتاں دینا وا فرمایا اے میرے غلام ثابت بن قیس اما تردا انت عیشا حمیدا و تقتل شہیدا و تدخل الجنت تو ایسی زندگی گزارے گا کہ لوگ تیریاں تعریفاں کر دے ہونگے یہ پہلا انعام ہے جو سرکار نے عطا کیتا ہے اے ثابت بن قیس تم مر جائیں گا یا دنیا تے ہوئیں گا لوگ تیری زندگی دیاں تعریفاں کر دے ہونگے انت عیشا حمیدا تو ایسی زندگی گزاریں گا لوگ تیریاں تعریفاں کر دے ہونگے وَتُقْتَلَ شہیدا وہ جدوں مریں گا تو عام موت نہیں بلکہ شہید ہوئے گا سرکار نے بشارت دیتی ہے دوسری بشارت اور تیسرا فرمایا وَتُدْخَلَ الْجَنَّةَ اللہ تینوں جنت دے پلار تے محلات عطا فرماوے گا گل کرنی تے نہیں چاہیے لیکن میں کاری دینا آخر میں کو اپنے آپ تے آیا نہیں میرے مرشد پاک نے میری ڈیوٹی لائی ہے تھے تے پھر بھی تسی جو مرضی میرے سلوک کرو میں تے اتھے آنا ہی آنا ہے تے تواڈے سامنے گلاں کرنیاں نے اس حدیث تو بھی سرکار دا علم غیب ثابت ہوندا ہے اس حدیث تو بھی سرکار دا علم غیب ثابت ہوندا ہے پیا اللہ کے سوا کوئی نہیں جانتا کہ اس کا کل کیسا گزرے گا اس کی زندگی کیسی گزرے گی لیکن اللہ کی عطا سے میرے مصطفیٰ جانتے ہیں
میرے مصطفیٰ جانتے ہیں، فرمایا میرے غلام انت عیشہ حمیدن، تیری زندگی تعریف والی گزرے گی، تیرا کل بھی تعریف والا، تیرا پرسوں بھی تعریف والا، تیرے پورے 7 دن ہفتے کے تعریف والے گزریں گے، تیرے مہینے تعریف والے گزریں گے، تیری زندگی کے سارے سال تعریف والے گزریں گے، بلکہ تو شہید ہو جائے گا، پھر قبر میں چلا جائے گا، جب تو قبر میں ہوگا صحابہ تیرے جنتی ہونے کی مثالیں دیا کریں گے۔ اللہ فرمایا وَتُقْتَلَ شَهِيدًا، کسی نے کہ پتا فلانے کے میں مرنا ہے، کان تھلے آ کے مرنا یا دریا ڈوب کے مرنا؟ نبی کو کیا علم کہ کس کا خاتمہ کیسا ہوگا؟ میں کیا نہ علم تے کوئی نہیں چلیا، لیکن اللہ نے علم دیتا ہے نا، یا تے اللہ تے اعتراض کر بھی رب دے نہیں سکتا۔ لیکن انہوں کہنے لگا نبی حاضر ناظر نہیں، میں جی بالکل ہے دلیل، میں کہا کوئی دلیل نہیں، کوئی دلیل نہیں، بس عقیدہ ہے نبی حاضر ناظر، اگرچہ قرآن و حدیث و دلائل بہت نے، میرا دل سیل میں گیا تو بعد آج جمعہ جڑا سرکار دے حاضر ناظر تے ہوندا، اگلا جمعہ وسیلہ مصطفیٰ تے ہوندا بھی سرکار دا وسیلہ جائز کہ نہیں، تسی اگے ہی وسیلے نال ہو، اس واسطے میں وہ پروگرام جڑا وہ خلط ملت کر چھڑیا سی۔ نہیں اجے نہیں، زندگی رہی تے اگلے سال سے ہی پھر ربیع الاول وہ تو پہلا نہیں۔ میں کہا دلیل کوئی نہیں، آندے جی وہی ادھر کئی آنے سکونیاں تو گھوسڑے لائے نے اپنے پاس، ایویں آکڑ جانے بھی نبی نو ہے فلانا بھی ہے فلانا بھی ہے۔ میں کہا چل تو یہ رہن دے، نبی دی شان نو رہن ہی دیکھ، تو دس بھی اللہ حاضر ناظر ہے جی ہے، میں کہا دلیل دے نال میں نبی وکھاؤ کتنے وی تھے حاضر ناظر؟ میں کہا اللہ دے تو اللہ مینوں وکھا ہی تھے۔ آندے جی یہ تے جاتی ہے، میں کہا وہ بھی بہت بڑی جاتی، میں جا رب نو رہن دے، نبی نو بھی رہن دے، اے جڑے 2 کرامن کاتبین فرشتے جڑے صبح شام تیرے گناہ لکھ دے نے، نیکی ہوندی کوئی نہیں جڑے لکھ دے نے، میں کہا اے 24 گھنٹے سجے کھبے نے، اے بھی تے حاضر ناظر نے 24 گھنٹے۔ میں کہا اگر نبی دے 2 غلام حاضر ناظر، نبی حاضر ناظر نہیں ہو سکتا؟ سبحان اللہ کہہ دے او کیا سمجھا نبی کی شان کو؟ میں کیا خود کوئی کچھ نہیں، جو کوئی بھی جو کچھ ہے وہ اللہ کی عطا سے ہے، کوئی کچھ بھی نہیں، کوئی جو کچھ بھی ہے وہ اس کے کچھ دینے کی وجہ سے، اس کی عطا کی وجہ سے ہے۔ کوئی نہیں جانتا زید کیسے مرے گا، یہ عبداللہ کیسے مرے گا، یہ فلاں کیسے مرے گا، لیکن اللہ کی عطا سے میرے مصطفیٰ جانتے ہیں کہ ابو بکر صدیق ہوگا، عمر شہید ہوگا، عثمان شہید ہوگا، حسنین کریمین شہید ہوں گے، اور میرے وفات فرمانے کے بعد 6 مہینے بعد میری فاطمہ کا وصال ہوگا۔ میرے نبی اللہ کی عطا سے جانتے ہیں، اور جانتے ہیں اپنے ہر غلام کے آخری انجام کا میرے نبی کو علم ہے، اور اس پہ اللہ کا قرآن بھی گواہ ہے، نبی کا فرمان بھی گواہ ہے۔ ثابت بن کیا ساری روایت باقی نہیں میں لیندا، یہی دیکھ لو، فرمایا وَتُقْتَلَ شَهِيدًا، تو جدو مرے گا شہید ہی مرے گا، تیری شہادت موت آئے گی۔ نبی کو کیا علم کہ کون شہید ہوگا؟ یہ اللہ جانے، بھائی جانے تو اللہ، لیکن جس کو اللہ علم دے اس کو کیوں نہ جانے؟ اللہ کے علم کو جانتے ہیں، مصطفیٰ کے علم کو مانتے ہیں۔ اللہ کے علم کو جانتے ہیں، مصطفیٰ کے علم کو مانتے ہیں، کیونکہ اللہ نے فرمایا نا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ کملی والیا جو کچھ بھی تو نہیں سا جانتا، اساں ہر اس شے تینوں سکھا دیتی ہے، ہر اس شے سکھا دیتی ہے۔ کدی پچھلے جمعے تسی اتنے گرم ہوندے تو انہوں پتہ لگدا تقریر کیویں سنی دی۔ اللہ اکبر۔ فرمایا وَتُدْخَلَ الْجَنَّةَ، جا تو جنتی بھی ہے۔ ہن 3 بشارتاں دے وہی دے سکدا جنوں اختیار ہوے۔
اور میرے کو مربع زمین ہوئے مینوں اختیار ہے اپنے والد صاحب کی طرفوں نہیں کہ بھائی تو کسی دے نہیں سکتا زمین دی ایک سرسائی بھی تے میرے کو زمین ہوئے تے تانوں کو فائدہ ہے اس دا جدوں مینوں اختیار ہی کوئی نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اختیار بھی ہے سونیا جنت تے تیری ہے یہ ساری تیرے قدماں دی رونق ہے اے تیرے دم قدم دا صدقہ ہے سونیا اپنے غلاماں نو جننے دل کردا ہی پلاٹ الاٹ کردا جا تے اختیار نامہ دیندا جا مختار نامہ دیندا جا سونیا جنہیں دل کر دے محل دیندا جا اے تیری جنت ہے جیڑا مالک کو پوچھا تے نہ جاندا وی کینوں دے بیٹھے کینوں دے بیٹھے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا تدخل الجنت جا جنت دا محل تینوں بھی عطا فرما دے تے دوسری گل اے علم ہوے تے ہو جیاں گلاں ہوندیاں نے ثابت ہو گیا اس حدیث تو کہ علم بھی ہے اور اختیار بھی اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا کا فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے کملی والے آؤ خالق کے کل نے آپ کو مالک کے کل بنا دیا خالق کے کل نے آپ کو مالک کے کل بنا دیا یہ دونوں جہاں ہیں آپ کے قبضہ و اختیار میں دوویں جہاں تواڈے قبضہ اختیار ہیں جنوں چاہو جو چاہو جنہ چاہو جس ویلے چاہو عطا فرما سکتے ہیں بولو عطا اج ایک گل ہی نہیں مکن دی اجے شان نزول نہیں مکتا اگلی تقریر انشاءاللہ اگلے جمعے سناواں بس 3-4 منٹ ہے میں اس تھوڑا جا نیڑے لا لا سرور عالم صلی اللہ علیہ وسلم 3 بشارتاں دتیاں ہن ویکھو تاریخ دستی یہ حدیثاں دستیاں نے کہ اے بشارتاں پوریاں کیویں ہوئیاں پوریاں کیویں ہوئیاں پہلی بشارت کی سی انت عیشا امیدن تو زندگی گزارے گا بڑی قابل تعریف لو جنہ چر اس ظاہری طور تے دنیا دے پھردے رہے نے چلتے رہے نے اس ویلے بھی حضرت انس بن مالک صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں انہاں ساڈے کولوں لنگنا نا صحابی نے ثابت بن قیاس رضی اللہ تعالیٰ عنہ نے تے اساں ایک دوجے صحابی والے اشارہ کر کے آکھنا او جنتی صحابی جاندا جے اے تو اوتے تعریف ہور کیڑی اس تو اوتے تعریف کیڑی او جنتی صحابی جے صحابیو جن نے جنتی ویکھنا ہوئے او ثابت بن قیاس نو ویکھ لے اے جے انت عیشا حمیدن جنہ چیر میرے غلام رویں گا تیریاں تعریفاں ہوندیاں رہن گیاں اے پہلی گل پوری ہو گئی دوسری گل کی سی وقت تعالی شہیدہ تینوں شہادت دی موت آئے گی جنگ یمامہ یاد کرو جنگ یمامہ مسلمہ قذاب دے نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی جنگ جھوٹے نبی دے نال جنگ جیڑی سی جنگ یمامہ دا دور ہے جناب ابو بکر صدیق امیر المومنین خلیفہ بلا فصل حضرت امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے فوج نو کلیا سب سپاہیاں نو کلیا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ 135 جنگاں لڑنے والے لیکن شہادت نصیب نہیں ہوئی 135 جنگاں لڑیاں لیکن شہادت نہیں ملی حضرت حنزلہ شادی ہوئی ہے پہلی رات اپنی زوجہ محترمہ دے کول نے غسل فرض ہے تے سرکار دی آواز باہروں آئی منادی دین والے منادی کر رہے نے آؤ جنگ تے جانا ہے لو پہلی جنگ تے گئے جانے شہید ہو ذالک فضل اللہ یؤتی من یشاء حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اس جنگ دے اندر سپاہ سالار نے اس جنگ دے اندر حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ بڑھے صحابی ہو چکے نے سرکار دے دور جی بڑھے سن کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دور آیا جنگ یمامہ دا دور آیا اس ویلے تے بہت زیادہ بڑھے ہو چکے نہیں جدو مسلمہ قذاب دی فوج زیادہ ہے ادھر مسلمانہ دی فوجی تھوڑے نہیں اور غالب ہون والے نے مسلمان مغلوب ہوں دینے پہ مسلمانہ دے قدم فوجیاں دے پیچھے آ رہے نہیں مسلمانہ دے فوجی اگے نہیں وادے پہ حضرت ثابت بن قیس ایک بڑھے صحابی نے چنڈا پھاڑ لیا کہنے لگے اوے میرے نبی دیو غلامو میرے پیر بھائیو جدو اسی سرکار دے نال جنگاں لڑ دے ہوں اسی اگاں نو جاندے تسی پیچھے نو آوندے ہو اسی او تو اگاں نو وادے ہوندے ساں تے تسی ہن پیچھے نو آوندے ہو پئے
تواڈے ایمانی حرارت کتھے گئی؟ تواڈے خون دی گرم جوشی کتھے گئی؟ کیوں پیچھے نو آندے ہو پئے؟ او نبی دے چنڈے تھلے جماؤن والے ہو، او میرے پیر پائیو اگے نو ودو پیچھے نو نہ آؤ۔ جدوں انہاں نے بڈھے صحابی نے تقریر کی تھی، بچیاں دے نوجواناں دے فوجیاں دے ذہن تے اثر ہو گیا، او نہ آکھیا اگے ودو بھائی، او جانا جاندیاں نے جان، لیکن مصطفیٰ دی عزت دا مسئلہ ہے۔ تے پھر انہاں دا عقیدہ کی بنے؟ جدوں بڈھے صحابی شور مچایا ہے، انہاں دا عقیدہ کی بنیا؟ عقیدہ بنیا جے کریا ردے نام دا ملے مینا۔ اچھی کہہ دیو۔ پھر جو اگے بعد کے لڑے نے تے کس عقیدے دے تحت جے کریا ردے نام دا ملے مینا، او چولی پا لئیے تھلے سٹیے نا، تے جے کریا ردے نام دی ملے سولی، وہ چونٹا لے لئیے وہ پیشہ ہٹیے نا۔ انہاں کیا نبی دی عزت دا مسئلہ جانا جاندیاں نے جان تے آخر شہیدی ہو مانگے نا، جانا جاندیاں نے جان، لیکن یار دے نموز دا مسئلہ ہے کہ جس ویلے صحابہ آگے بات کے لڑی نا جنگ تے غالب آ گئے فاتحانہ انداز نال، جنگ یمامہ تو واپس پلٹے تے اے جڑے صحابی بڈھے ثابت بن قیس سن، انہاں تلوار لئی، کہنے لگے جوانو تسی نہیں جاندے تے میں چلا لڑن واسطے۔ تلوار لے کے اگے اگے سارے بے ایماناں خبیثاں خنزیراں نو کافراں نو مسلمان کذاب دے فوجیاں نو بیسیاں دی تعداد دے اندر تہے تیک کر دیا ہویا، آخر خود بھی کاری زخم لگے اور شہید ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اور غیب دان نبی نے جو تجھی بشارت عطا فرمائی وَتُقْتَلَ شہیدہ، اللہ نے وہ بشارت یار دی پوری فرما دی۔ یہ بشارت بھی پوری ہو گئی تو تیجی گل کیڑی لے گئی بات تو دخل الجنہ، تینوں جنت بھی مل گئی۔ ہن شہید نو اگے جنت رب جاندی، یہ گل تو جی پوری ہو گئی، شہید نو جنت بولو۔ اللہ سارے نو شہادت منصب تو فائز کرے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دعا کردے ہوندے سن، اللہم ارزقنا شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک، یا اللہ شہادت دی موت دے دیں مدینے دے اندر۔ کیوں والا کیوں ہے ایمان دساں کیوں؟ بولو مدینے چ کیوں؟ اس واسطے جے موت آوے مدینے وچ تے پھر سمجھاں حیاتی ہے۔ پاکستان جنہ مرن دا سواد تے نہ جیون دا سواد، تے جے جو تے کیوں 70 روپے کلو، کیوں جی؟ سبزی منڈی جو لینڈ نہیں ہوندی، جیون دا بھی فائدہ کیڑا ہے؟ تے مدینے جاؤ تے کچھ نہ دادا صاحب ہی ٹر جو کوئی نہ لبے، روٹی 2-3 ٹائم لب جاندی ہے فری جی۔ تے جے داتا صاحب لبدا جڑا داتا دا داتا ہے، مدینہ منورہ اوتھے جیون دا کیسا چس رہے گی؟ تے مرن دا بھی اوتھے مزہ تے جیون دا بھی۔ تے جے مدینے مر جائیے اللہ کرے تے پھر بس مدینے میں 2 گز جگہ دیجئے اور کچھ نہ چاہے باہر و بار چاہیے۔ کملی والا بقیع شریف کے اندر 2 گز زمین دے دے بس۔ مل کے ذرا تسی بھی پڑھ لو، جے موت آوے مدینے وچ تے پھر سمجھاں حیاتی ہے۔ یا اللہ جڑا جڑا باواز بلند پڑھدا ہے سوائے بڈھیاں تے بچیاں دے، انہاں نوں مدینے موت دے دے، میری دعا ہے۔ مل کے پڑھ لو، جے موت آوے مدینے وچ تے پھر ہاں ماشاءاللہ گونج پہ جائے، جے موت آوے مدینے جے موت آوے
موت آوے جے موت آوے موت آوے جے موت آوے مدینے وچ تے پھر سمجھا حیاتی ہے وگرنہ موت تو بدتر ہے جینا یا رسول اللہ وگرنہ موت تو بدتر ہے جینا یا شہید ہوئے تے جنتی تے شہید دی ہر شے معاف ہو جاندی ہے سارے گناہ سوائے قرضے دے انہاں تے قرضہ ہے سی ہن سوال پیدا ہوندا جنت لبھی کہ نہ انہاں تے قرضہ ہے سی جنت لبھی کہ نہ آؤ ہن اگلی حدیث سنو دے مطابق کی تیسری گل کیویں لگی ہے پوری ہون اور انہاں دے بعد از شہادت بعد از وصال کرامت بھی ہے ایک کرامت بھی جڑی میں لگا انہاں دی بیان کر دیکھو سرکار دے غلاماں دی شاناں کی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے شہید ہو گئے تے شہید ہوئے تے رات ایک صحابی نو خواب دے اندر ملے خواب دے اندر ملے فرمان لگے جس ویلے میں نو شہید کیتا گیا ایک سپاہی آیا میرے کول میرے جسم تے زرا سی انہیں زرا اتار لئی تے جتھے او کوڑا بندا ہے او دے کول ایک جگہ ہے او دے تھلے انہیں ساری او لپیٹ کے رکھی ہے اتے بہت بڑی ہنڈیا انہیں مودی رکھ دیتی ہے او دے تھلے ذرا ہے حضرت خالد بن ولید نو کہنا او ذرا او دے کولو حاصل کر لوے تے اپنے کول رکھ لین تے دوجی گل فرمائی میرے اتے قرضہ ہے جدوں مدینے واپس جاؤ گے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرنا کہ اے تواڈا غلام وصیت کر گیا سی میرا قرضہ ابو بکر صدیق اتار دین صدیق اکبر قرضہ اتار دین کہ آپ دی وصیت دے مطابق خواب دے اندر اشارے دے مطابق جس ویلے ہو گھوڑا بنن دی جگہ دے کول حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اپنے فوجیاں نو نال لے کے گئے ہنڈیا اٹھائی ویکھیا اوہ ذرا جو آپ نے زیب تن فرمائی سی اوہ اوتھے پئی ہوئی ہے اللہ دا ولی نبی دا سچا تے ستھرا تے پکا غلام جس ویلے مر بھی جاوے قبر دے اندر بھی ٹر جاوے او جڑی گل دسدا ہے او پوری ہو جاندی ہے یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا چاہیں تو اشارے سے اپنے کایا ہی پلٹی دے دنیا کی یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا کیوں بھائی دسو یہ سرکار دی شان غلامہ دی شان ہے تو مدینے دے تاجدار دا عالم کی ہوئے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر یہ وصیت جا کے پیش کی دی گئی آپ نے قرضہ ادا کیتا اور یہ بھی مزے دی بات جے نبی دیو غلاموں بہن والے سنیو یہ بھی مزے دی بات ہے کہ کسے صحابی دی مرن تو بعد وصیت جاری نہیں ہوئی سوائے اس رون والے غلام کسے دی وصیت بعد از وصال چالو نہیں ہوئی جاری نہیں ہوئی وصیت عمل نہیں ہویا اس طرح جی میں حضرت ثابت بن قیس دی وصیت عمل ہویا اے دسو لجپالیاں کی دیاں دسو دے صحیح اوے اللہ نے انہاں چر معاف نہیں کیتا انہاں چر ہوندے ہی رہے نے ہاتھ پہ غیبی جو آواز نہیں آئی کہ کمرے ڈھونڈ والے ثابت اٹھ پہ میں تینوں معاف کیتا ہے معاف اودوں کیتا ہے جدوں مصطفیٰ دی بارگاہ جائے بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں اور جدے نال مصطفیٰ دی مصطفیٰ ناراض ہو گئی اللہ دی قسمیں ادنا خدا دی خدائی ناراض ہو گئی جدے نال مصطفیٰ اٹھ گیا ہے ادنا خدا اٹھ گیا
گل یہ ہوئی ہے کہ جو منہ نکلے ہے وہ اللہ نے پورا فرمایا. جو منہ نکلے اللہ نے اگر چڑھیا نا دن تے نبی آکھے رات اللہ دی عزت دی قسم رات پہ جاندی سی, رات پہ جاندی سی. تے جے رات آکھے ہے بھی اے دن ہے, دن چڑھ جاندی. کیوں؟ اس واسطے کہ کائنات غلط ملت ہو سکتی ہے, الٹ پلٹ ہو سکتی ہے, لیکن میرے اور تمہارے آقا کی بات غلط نہیں ہو سکتی. صحیح نہیں گل, غلط نہیں ہو سکتی, اگے پیچھے نہیں ہو سکتی. نبی دے کلمے بدل دے نہیں, گلاں تبدیل نہیں ہوندیاں, بلکہ دن کو کہہ دیا رات. ایک شاعر نے ترجمہ کیتا ہے, دن کو کہہ دیا رات ہے تو رات ہو کے رہی, شب کو کہہ دیا دن تو دن نکل آیا, اور دن کو کہہ دیا رات تو رات ہو کے رہی. اللہ نے ان کی زبان کو اتنا دیا ہے اقتدار, بات جو منہ سے نکلی وہ بات ہو کے رہی. بات جو منہ سے نکلی وہ بات ہو کے رہی. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. اپنی گلاں تے ہے ہی نہیں, گلاں تے اللہ دیاں. زبان صرف سرکار دی استعمال ہوندی ہے, زبان صرف سرکار دی استعمال ہوندی ہے. اللہ رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ خاتمہ ایمان تے فرمائے سرکار دا با ادب ہی رکھے تے با ادب ہی مارے. اللہ تعالیٰ ساڑیاں دعاواں التجاواں قبول منظور فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب